کرن پترو۔ جی ابا۔ او پتر باہر آویں نا، اتھے آویں نا۔ اتھے بہہ میرے پتر۔ گل اے، میں جاندا پیا باہر ڈیرے تے۔ او کم دھندا اتھے آئے۔ تے انج کریں، خیال کریں گھر دا وی تے باہر نہ نکلیں بھائی۔ سمجھ آ گئی؟ ایتھے گھر رہویں، کوئی گھر دا جیہڑا تھاں متھاں ہے او کریں۔ باہر نہ نکلیں بھائی، اج زمانہ کوئی نوں میرے پتر۔ ٹھیک ہے؟ اے یاد رکھیں اپنا جیہڑا کوئی کم دھندا گھر چ کرنا، بوہے چ باہر نہیں نکلنا، اندروں کنڈی مار کے دے کے باہر، ٹھیک ہے؟ ہاں، چنگا میرا پتر۔ او چھورا، چھورا ہے نا؟ کی کردا ودا؟ آ جی، پٹھے وڈھن جاواں۔ میں جاندا پیا اتھے کم ہے کو۔ جی۔ تو اگلی وار تے نہ آکھیا یار دانے چا کے چکی تے سٹ آویں تے کوئی نہ سٹ آیا۔ جی، میں او تے پٹھے وڈھن وگ گیا ہاں۔ ہاں، تے او دانے سٹ آویں چکی تے، منہ دھو کے گھر جاویں تے دانے سٹ کے تے مڑ اپنا کم تے وگ جاویں ڈیرے تے، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، چنگا۔ السلام علیکم۔ واہ، کی حال ہے؟ کی حال ہے چوہدری صاحب؟ طبیعت ٹھیک ہے؟ طبیعت، توں سنا؟ ٹھیک ٹھاک۔ کدھر کدھر؟ ہاں جی، تہاڈا او ہے نا، کی لگدا، بھنویا، تہاڈا بھنویا ہی ہے نا گھنٹی؟ سوہرا لگدا۔ اچھا، سوہرا ہے۔ اس گھلیا ہے تے جانا، دانے چکی تے سٹیا ہویا، تو پتہ کرن جاندا پیا۔ تے باقی جے تیرا ہے نا سوہرا، ایندے پیر نہیں ٹھیک ہو۔ توں چوہدری بندہ ہے، میرا کوئی حق بندا ہے دسنا، تو اونوں کوئی سمجھا۔ کی بنیا؟ بس یار، او میں کی دسنا، مڑ انہاں آکھنا، اے کمی خرابہ کردے پئے، میں اینے جوگا نہیں۔ نہیں، کوئی گل دا پتہ وی ہوئے نا بندہ، او تے میں سمجھا لیندا۔ نہیں یار، توں بلکہ چھڈ تے اونوں کجھ اپنے آپ سمجھا۔ گل بندہ راہ تاں وکھا، ہن گل وی بھاویں کیتی ہے۔ ہاں۔ اگلی گل وی میں دسنا ہن، میرے ذہن وچ جیہڑا ہے گھمدی رہسی، پتہ نہیں کی گل ہے، کی نہیں ہے۔ جیہڑا ہے نا تیرا سوہرا، ہاں۔ ایندے پیر نہیں ٹھیک، جیہڑے گھر جاندا انہاں دی دھیاں بھیناں ویکھی رکھدا ہے۔ تے میں اینوں بڑا سمجھایا، او میری کائنی سندا، او بے عزتی کر کے گل چھڑیندا۔ میں ہن گل ہن کر نہیں سکدا، توں شاید تیرے آکھے لگ جاوے، توں وی کر۔ تاں نہیں لگدا بھئی او ایہو جیہا ہے۔ میرا سوہرا، مینوں پتہ ہے، تینوں پتہ۔ میں اپنی اکھیں نال ویکھ، میں اپنی اکھیں نال ویکھیا جی۔ بکواس کیوں کریندا؟ بکواس کریندا پیا۔ تینوں میں اتھے رہے نا یقین، تینوں آپے پتہ لگ جاسی، ٹھیک ہے نا؟ دفع ہو جاؤ تے۔ نگلا مارن لگ جانے، پر کمی کمی کتھوں اٹھ گیا۔ السلام علیکم۔ ہور چاچا جی؟ ہاں بچہ، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے۔ کدھر گئے اج؟ ہاں، ڈیرے تے گیا ہم۔ کی گل ہے؟ خیر تے ہے، ساہ چڑھیا ہویا ہے؟ خیر ہی ہے، نہ پچھو۔ کیوں، کی بنیا پتر، دس تاں سہی۔ اے تھوڑا راہ کے نا۔ او فیاض ہو؟ نہیں، آصف۔ آہو، نوکر ہو جائے۔ آصف، آصف ہو۔ آصف ہو۔ ہاں۔ او جیہڑا ہے نا، تہاڈے بارے بڑی بریاں گلاں کردا ہے۔ ہلا۔ جیہڑا ٹکرے۔ میرا بیلی ہے فیاض ہو۔ ہاں، فیاض جوائی میرا۔ ہاں، او میرے کول بہندا اٹھندا، میرا بیلی ہے۔ تے میرے بارے او بریاں گلاں کردا پیا۔ جی ہاں۔ تے او فیاض میں آصف ہو۔ فیاض مینوں دسیا پیا نا، مینوں وی اس دسیا ہے۔ ہاں۔ آصف میں گلاں کیتیاں بھئی او، اوندے پیر نہیں ٹھیک، جس گھر جاندا ہے، دھیاں بھیناں پرائیاں ویہندا۔ میں بڑا مک لینا اوہدے نال، اوہدی جرأت تے میرے خلاف گلاں کرے۔ میں آ ویکھ جاندا نہیں پیا، میں ایہدے نال ہنے مک لینا۔ کہ چوہدری ایہہ ہے۔ اے کمی کمین میرے بارے گلاں کرے۔ اے پچھے ہو جا، ویکھ میں ایہدے نال مکدا۔ پانی تے لگ گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ تیرے پلے حیا ہے یا کوئی نہیں حیا؟ کی بنیا؟ کی میرے بارے اتے غلط غلط گلاں کریندا رہیا چھوہراں کولوں؟ دس مینوں، تیرے پلے بندیائی ہے یا کوئی نہ؟ کیہڑی گل غلط؟ جیہڑیاں گلاں کریندا رہیا اتھے فیاض ہوراں کول تے او دوئے چھوہر کول، اوہدا بیلی کول، تینوں ککھ شرم نہیں آیا؟ بھئی وڈا بندہ ہے، چوہدری ہے ساڈا۔ آ انج کر، کم چھڈ، اپنا بوری بسترا کونج تے نکل ہن کر۔ نہیں، نہیں، چوہدری صاحب۔ نکل ہن کر، چا بھانڈے اتھوں۔ غلطی ہو گئی، مینوں معاف کر دیو، میں تاں تینوں کوئی معافی نہیں دیونی، نکل اتھوں۔ میرے توں غلطی ہو گئی، مینوں معاف کر دے، میں تہاڈے پیر پھڑدا۔ نیکسٹ ٹائم ایہہ غلطی نہ ہوسی۔ اچھا، گل سن میری، جے بچنا چاہنا ایں نا، جی۔ تاں میرا اک کم کر۔ حکم کرو جی۔ بھگ جا، میرا گھر نہیں؟ جی ہاں۔ اوہدے نال ایدے گھر ہے۔ جی ہاں۔ او میڈم ثمینہ رہندی ہے۔ جی ہاں۔ بھائی نوں ویکھی ہوئی؟ ویکھی۔ اگواڑ۔ جی ہاں، جی ہاں، اچھے۔ اوہنوں جا کے سنیہا دے تے میرا چوہدری سدا پیا۔ اگر نہ جاسیں نا، نہیں چوہدری صاحب، آئے ویندے پئے، میتھے کم نہ کراؤ، میں بہوں غریب ہاں۔ تسی ایہہ کسے ہور نوں گھل دیو، نالے میں انج دے کم کدی نہیں کیتے۔ چلو، ایہہ نہیں تیتھوں ہوندا۔ جی ہاں۔ ایہہ تسی نا بوری بسترا چا تے اپنا سر لانا۔ چل، نکل ہن گھر، منٹ مار۔ چوہدری صاحب، ایہہ تاں ہو ویسی نا۔ اچھا، میں جاندا ہاں جی۔ جا، اوہنوں سنیہا دے، میرا چوہدری سدا پیا ڈیرے تے۔ سمجھ آئی؟ ٹھیک ہے، میں تھوڑا کھٹ لواں، مڑ جاندا۔ نہیں، ایہہ چھڈ، توں جا پہلے اودے جا۔ ٹھیک۔ چل، نکل ہن گھر۔ ٹھیک۔ اور ہٹو نہیں کری، میں اتھے ہی ودا ڈیرے تے۔ میں ایہہ لمبردار دا بڑا کر لینا۔ ایہہ ملکھاں دیاں دھیاں بھیناں ول ویندا ہے نا، تے میں ایندی دھی نوں جا کے آہندا تینوں پیو سدیندا پیا ڈیرے تے۔ مڑ اینوں پتہ لگسی کسے دی دھی نال بھیڑا کریوے تے کی دل تے بیتدی ہے۔ کرن۔ جی، کون؟ اک منٹ بہہ جا۔ تہاڈا ابو بلا رہیا جو، تے ڈیرے تے بیٹھا، اس آکھیا کرن نوں تے گھلیا اک منٹ۔ ہاں، او سدا دے۔ اے، ہاں۔ ول مٹھی باہر ہو۔ آج بڑا میں خوش ہوں۔ وال پٹیندے پئے ناں، پتہ نہیں کی۔ آج میں خوش ہوں۔ آج میں میڈم نوں سدایا ہویا، میڈم نوں۔ ہاں۔ ایتھے بڑا کوئی پیار دیاں باتاں چیتاں۔ ہیٹھ ہو، بہو۔ مٹھی باہر۔ ہنے آ ویندی۔ اینا کی پانی آ۔ ہاں بس، تے میں سدوایا ہی۔ ہاں؟ ٹھیک ہے۔ میرا پتر، توں کدے آئی ودی ہے؟ ہوندا ہے نا، جیہڑی اس اج میرے نال کیتی ہے نا، ایہدے نال میں بڑا مک لینا ہے، ساری زندگی یاد رکھسی۔ ایہدے اج میں تھیں چ بھانڈے چا کے باہر سٹنے جے۔ او گھنٹی والا ہے نا؟ ہاں جی۔ میں کی سندا پیاں؟ او میں تیرے نال ہاں۔ کی گل ہے؟ میں کی تیرے بارے گلاں سندا پیاں؟ ہن ویکھی نا، ویکھ کے کریندا پیا۔ تے میں ویہندا پیاں ایہدیاں حرکتاں۔ میں تاں اگے آصف آکھیا، میں اس گل تے اعتبار ہی نہ کیتا۔ تے میں اج اپنی اکھیں نال اوویں کسے کول، تیرا سوہرا نہ اللہ اللہ کریا کر، قبر چ لتاں نہیں، اوویں کسے کول مار کھا لیسیں، کسے دے ہتھوں مر ویسیں، وت کی کریسیں؟ او میں تیرے نال گل کریندا پیاں۔ جی، جی، جی۔ حالی تیری دھی نوں انہاں کماں دا کوئی نہیں پتہ، جیہڑے کماں تے توں لگا کھلا ایں۔ گل کی ہے، میں دس تاں سہی۔ اگاں گھر آ کے رولا مکائینے، آمدے پئے آں، چھوہر تیری نوں وی لئی آمساں، اگاں آمدے پئے آں۔ آ لے ویکھ، اوہدے کم ویکھ ہن۔ ویکھی ونجی نا، وت توں آہدا نہیں، او ایندا ہے کوئی نہیں، ویکھ ہن۔ جا چھوہرے گھر۔ اے رولا اسی اگاں گھر مکائیساں۔ اٹھی اتاں، اٹھی، اٹھی، اٹھی۔ جیہڑی توں میرے نال کیتی ہے نا۔ کی بنیا لمبردار؟ جیہڑی توں کیتی ہے نا، مینوں او ساری زندگی یاد رہسی۔ تینوں میں آکھیا اے میڈم نوں گھلیں، تے توں چھوہر میری نوں گھل دتا۔ چا، چا بنگ بوسڑے توں۔ نہیں جی، بس چا کپڑے اپنے چا۔ کی رولا ہے؟ نہیں۔ کی رولا پائی؟ کی گل ہے؟ گل کی ہوئی ہے؟ لمبردار صاحب، میں انہاں دا انج نوکر ہاں۔ اگلی وار تہانوں وی دسیا ہے بھئی، اس مینوں ماری کٹی رکھدا ہوندا، جا کے او ثمینہ نوں سد لیا۔ ہاں۔ تے تساں وی میرے کوں مار لیا ہے۔ مینوں کہلے توں ثمینہ نوں سد لیا۔ میں اونوں سدن نہیں گیا، میری دھی نوں گھل چھڑیا بھئی۔ او ثمینہ جیہڑی اتھے ملی آ؟ جی ہاں۔ میں کہ اینوں کوئی پتہ لگے کہ کسے دی دھی بہن نوں چھیڑیوے تے کی ہوندا ہے۔ آئی کھلوتی، پچھ لو جی، میں اندر کدی وی نہیں گیا۔ اے حالانکہ مینوں گھلیندا، میں اندر کدی نہیں گیا۔ ہن اے کی آہندا تینوں؟ اے ہن پیا آہندا توں اپنا بوری بسترا چا کے نکلو۔ توں کدائیں وی نہیں جانا، توں اتھائیں رہنا۔ کی تماشا بنایا ہے؟ تاں پیواں دی وجہ ہے، سوہرا ہے میرا۔ تینوں ہن میں کی آکھاں، تیرے اپنے لچھن نے۔ اس میرے نال کیتی ہے، او کوئی نہیں پتا۔ سچا جیہڑی توں ایہدے نال کیتی ہے، توں اینوں کیوں گھلیا اوہدے ول؟ جیہڑی اس کیتی آ، مڑ اس دا میں آکھیا بھئی حساب کتاب تاں پورا ہی ہووے۔ اس اپنی جگہ تے صحیح کیتا بھئی تینوں سمجھ آ جاوے۔ تینوں سمجھاون دی کوشش کیتی، تینوں سمجھ نہیں آندی پئی۔ وڈیرا بندہ ہے۔ تیری اپنی دھی وی ہے نا، اس تیری دھی نوں گلایا، تینوں دسیا وے۔ ویکھ، کسے دی دھیاں تے اینی نگاہ رکھ کے نہیں ویکھنا، اپنے پیو نوں سمجھا۔ او دوواں دی دھیاں تے نگاہ رکھدا ہے۔ تیرے گھر جوان دھی ہے، کوئی خیال کر۔ وڈیرا بندہ، سانوں سمجھیندے آ، تینوں اسی چنگے لگدے آں؟ تینوں سانوں سمجھاونا چاہیدا۔ اپنی عمر ویکھ تے اپنے کم ویکھ۔ ٹھیک ہے، توں اتھاں رہنا، کوئی نہیں، اوہنوں سمجھ آ گئی ہے۔ تینوں نہیں کڈھیندا او۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے نا، وڈیرا بندہ ہے تے اسی تیرے عزت کرینے آں، حیا کرینے آں۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں، تینوں اس چیز دا احساس ہونا چاہیدا بھئی تیرے گھر دھی ہے جوان۔ چل پتر، کم کر توں لگا۔ توں وی میری دھی ہے، توں وی میری دھی ہے۔ مینوں احساس ہو گیا غلطی دا۔ دھیاں بھیناں ہر دیاں سانجھیاں ہوندیاں۔ السلام علیکم گائز، کی حال ہے؟ ٹھیک ہو؟ راضی ہو؟ خوش ہو؟ میں تہاڈا اپنا سنگر غلام مرتضیٰ صابری اور میرا چینل مرتضیٰ HD TV۔ اور جناب، جیہڑی اج اسی سٹوری کیتی ہے، ایہہ اسی کیتی ہے اک معاشرے دے اتے، اور اس دے وچ نتیجہ ایہہ وے کہ بیٹی بیٹی ہوندی ہے، چاہے امیر دی ہووے، چاہے غریب دی ہووے۔ اور سانوں ایہہ چاہیدا ہے، اگر اسی کسے دی دھی بھین دی حفاظت نہیں کر سکدے تے کسے نوں، یعنی کسے دی عزت نوں محفوظ نہیں کر سکدے، تے اس نوں غیر محفوظ کرن دا وی اسی کوئی حق نہیں رکھدے۔ لہذا ہر دی دھی بھین سانجھی ہوندی ہے۔ سب توں پہلے سانوں چاہیدا ہوندا ہے، اگر آپ توں کوئی نیواں ہے تے اس دی عزت نوں محفوظ کریے تاں کہ ساڈی عزت محفوظ رہ سکے۔ پاکستان زندہ باد۔